جیہڑے مان کریندے نے بختاں دا، بندے تخت توں ڈھاندے ڈٹھن۔ تے کئی کاوش پلے ہوئے شاہیاں دے، بندے جھگیاں چ راہندے ڈٹھن۔ تیری کرم عظیم چ کوئی شک نہیں، مینہ دھپ چ لاہندے ڈٹھن۔ عبدالرقیب فخر شاہ جہاں۔ عبدالرقیب فخر شاہ جہانیاں گجر صاحب، کہ توں سوہنا ایں حاسد نظراں توں، رکھ اپنا آپ بچا کے۔ اج کل اے دور دو نمبری دا، ٹر مخلص نال رلا کے۔ ہاں جی، واہ۔ تینوں رستم حسن دا شاہ منیا، تیری ذات دا بخت ازما کے۔ راتی ٹپیاں پولیس دے ناکے توں، تیری اک تصویر وکھا کے۔ کہ تیرا فوٹو چھکنا اے حسن دا شاہ، ذرا میدھر ویکھ کے ہسیں۔ چنگا لگنا اے تاں ہی تیرے پیر نپینا اے، گل نہ ملک نوں دسیں۔ میتھوں چا کے تیر نگاہیں دے سانول، نہ ہور کسے تے کسیں۔ ساڈی رستم جایا دنیا فین اے، تیرے فین ہو گئے آں اسی۔ چوہدری صاحب، ساڈی نسل دے چرچے نے جگ اتے، سانوں جاندا اے کل زمانہ۔ تے سنگیاں دی خاطر سر دتے، ساڈا ویکھ مراد یارانہ۔ تے جیہڑا وہم اے تیرے سر اتے، کن کھول کے سنو سانا، سدھے پشم نوں کدے میں چھیڑیا نہیں، ڈنگیاں نوں نک میں پانا۔ کہ ڈر کوئی نہیں یار زمانے دا، ڈاڈھا رب دی ذات نوں منیا۔ تے جیہڑا ملیا سبق وڈیریاں توں، پلے گھٹ کے نال میں بنھیا۔ گجر صاحب، ایتھے ہور قانون اے۔ ضد کر کے جدن وی کوئی ساڈے نال کھنیا، لتاں باہیں والا یار زمانہ کوئی نہیں، جنہوں بھنیا ثابت بھنیا۔ کہ کجھ، چوہدری شہباز گجر صاحب، کہ کجھ ویکھیا چن اوقات اپنی، کھلی بھج کے بیلیا چاٹ نہ کر۔ متھا شوق توں لا توں نال ساڈے، پر دو نمبری آلا پاٹ نہ کر۔ دبی رہن دے منت ہستی دی، رپھڑاں دی جڑ نوں کھاٹ نہ کر۔ سٹ مار کے گگر کھول چھڑیساں، راہ جاندا میٹر شارٹ نہ کر۔ کہ جیویں دانش گورسی صاحب، جیویں میں نہ کہیں نوں چھیڑ کے راضی، انجے مینوں وی کوئی نہ چھیڑے۔ میں کوئی نہ رانجھا ہیر آلا، تسی کوئی نہ ذات دے کھیڑے۔ مت ایندی دیساں یاد رکھیسیں، کوئی آ کے ویکھے نیڑے۔ باقی ظفر کلوکھیاں جاتکاں دے، ساڈے نال مقابلے کیہڑے؟ جی، جی۔ لکھیا کہ شروع توں چنگیاں جنیاں دی ہوندی آئی اے چون میدان وچ۔ ہاں ہاں۔ تے پک ہو جاندی اودوں جوانیاں دا، جدوں پیچے پون میدان وچ۔ ہاں ہاں۔ تے پڑ لگیا نکل رزلٹ آوندا، کیہڑا ہولا تے کیہڑا بھارا میدان وچ۔ او ڈنڈ سوکھے نے ویکھنے شیشیاں وچ، اوکھا ڈر کھلون میدان وچ۔ ہائے، کہ جیویں ہر سردار دا دل ہوندا اے سرداریاں ملک تے ہوون، ہوواں نہ محتاج زمانے دا، گلاں ساریاں ملک تے ہوون۔ سینہ تان کے للکاراں دشمناں نوں، انج واریاں ملک تے ہوون۔ اسے اگ دا ہی طہر سواد ہوندا اے، دھواں داریاں ملک تے ہوون۔ لکھیا کہ کیا کس کس دیاں میں کراں منتاں، اے میرا یار میرے نال بولدا نہیں۔ تے لے ترکڑی درد فراق والی، سودا دل والا پورا تولدا نہیں۔ تے لگے وا پریم دی فجر ویلے، او رکھ کیہڑا جیہڑا ڈولدا نہیں۔ اولی حیدرا بلبلاں تنگ پئیاں، مالی باغ والا بوہا کھولدا نہیں۔ گجر صاحب، کہ نیلامی اے، چوہدری شہباز گجر صاحب، نیلامی اے سوہنیاں بندیاں دی، اسی ڈھول خریدن بہہ گئے۔ اوہدے ونگرے وال پسند آ گئے، اوہدی چیرویں اکھ تے رہ گئے۔ وس سجا کے سیج پھلاں دی، اتے عطر چھڑکیندے رہ گئے۔ سانوں نوٹ گنیندیاں ڈھل لگ گئی، اوہنوں ہور وپاری لے گئے۔ کل گرم بازار ای تاجراں دا، بندے چنگے چنگے لوڑ توں وک گئے۔ کئی غرض توں تھی نیلام گئے، کئی رزق دی تھوڑ توں وک گئے۔ بلو بلی دا راہ سائیں انتی کوئی نہ، کئی جوڑ کجوڑ توں وک گئے۔ سانوں کئی نہ مفت پسند کیتا، کئی لوک کروڑ توں وک گئے۔ گئے آسے ڈھول دی نگری وچ، اتے حال فقیر بنا کے۔ منگی آسے بھیک زیارت دی، اللہ پاک دے واسطے پا کے۔ تے انہاں قاسم ساڈی خبر نہ لئی، جٹ کان وی باہر آ کے۔ ساڈے خون آلودہ ہتھ ہو گئے، اوہدا در کھڑکا کھڑکا کے۔ کھڑکا کے، ہاں جی، گل ہے جی۔ لکھیا کہ ایہہ حال نہیں سندا یار میرا، میرے ہونٹ کرلاندی دے سک گئے نی۔ تے لکھاں عقل دے تیر چلا بیٹھی، لگا اک نہ سبھے اڈ گئے نی۔ تے چڑھی فوج اے باہروں عشق والی، اے میری جان تے سنتری لک گئے نی۔ چودھری، توں پیسے نال ہی مل جاویں۔ نہیں، اوہ دوہڑا مینوں کوئی نہیں آؤندا، دوہڑا میں سنانا کہ دوہڑا نہیں آؤندا، قمر صاحب۔ کہ تینوں، قمر گجر صاحب نے؟ ہاں، قمر گجر۔ قمر گجر صاحب، تہاڈی خصوص نذر جناب دوہڑا ہے کہ دوہڑا مینوں بھل گیا ہے، میں تہاڈے توں ہی کاپی کیتا ہے۔